فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. سونا بیٹھ جا رب آنکھیں تھوڑا آرام بھی کر لیا کر. اکھیاں بچوں ہنجھواں دے کدی خالی جام بھی بھر دیا کر. اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام جاندا نہیں. اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رمان دا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے. ان دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہاں. دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے. اللہ رب العزت دا احسان خاص ہے جس مالک نے سانو رمضان المبارک دے سابقہ روزے رکھن دی توفیق عطا فرمائی ہے. اور ان دی بارگاہ دے اندر دعا اور التجا ہے کہ اللہ جل ذکرہ بقیہ رمضان المبارک دے سیام اور قیام دا کما حقہ اہتمام کرم دی توفیق عطا فرمائے. ساتھیاں اگے گزارش کرانگا جگہ جتھے مل جائے اتھے بیٹھ جاؤ. بیٹھے ہوئے ساتھیاں دے اگوں گزرنا انہاں دیاں گردناں پھلان کے اگے آنا شرعی لحاظ نال بھی درست نہیں. اس واسطے جتھے جتھے جگہ ملتی ہے آرام اور اطمینان نال تشریف رکھو. اللہ تعالی میرا اور تہاڈا اس جگہ تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. حضرات ذی وقار انسان اپنے جسم دے ہر عضو تے کنٹرول کر سکتا ہے. بندے دا ہاتھ ہے ان چلاؤ چلے گا ان روک لو رک جائے گا. زبان نو بند کر لو بولنا
بند ہو جائے گی، انہوں چلاؤ زبان گفتگو کرے گی۔ ویسے تے پورے انسان دے جسم تے قانون اور قدرت اللہ رب العزت دی چل دی ہے، لیکن سمجھان واسطے یہ بات کہاں گا، انسان اپنے پورے جسم تے کنٹرول کر لیندا ہے، لیکن اکھاں دے آنسواں تے انسان دا کنٹرول نہیں ہوندا۔ نہ چاہدیاں ہویاں بھی بعض دفعہ انسان دیاں اکھاں چوں آنسو برساندے نے۔ بات خوشی دی اے نہیں کہ اکھ آنسو بہا دیے، بلکہ بات خوشی دی اے ہے، سوچنا اے ہے کہ اس اکھ وچوں نکن والا آنسو دا قطرہ کس مقصد واسطے نکلدا ہے۔ رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی پوری زندگی دے اندر انیاں مسکراہٹاں نہیں جنیاں میرے پیغمبر دی زندگی دے اندر آنسواں دیاں لڑیاں نے۔ اور اپنے امتیاں نے میرے پیغمبر نے یہی ہدایت فرمائی ہے کہ فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا، فرمایا مسکرایا کم کرو تو رویا زیادہ کرو، کیونکہ اج دا رونا حشر اندر کم آئے گا، اج آنسو دا ایک قطرہ اکھ وچوں نکلے گا تے کائنات دا رب انہوں سونے دے بدن نال تولے گا، لیکن کل تیری اکھ وچوں آنسو دا ایک قطرہ نہیں، بلکہ آنسو نکل دیاں تیریاں اکھاں دا جام خشک ہو جائے گا، لیکن تیرا ایک قطرہ بھی تیرے کم آنسو دا نہیں آئے گا۔ میرے محبوب علیہ السلام نے اپنی ساری زندگی کے اندر، میں یہ بات دعوے نال کہہ سکنا کہ میرے پیغمبر نے ایک بھی آنسو ایسا نہیں بہایا جڑا اپنی ذات دی خاطر بہایا ہوئے۔ میرے محبوب دی اکھ وچوں نکن والا ہر آنسو دا قطرہ نکلے تے اپنے امتیاں دی خاطر نکلے آوے۔ آج سوچنا صرف اس بات نو ہے، جنہیں تسی آ کر کے بیٹھے ہو، آج صرف اس بات دا فیصلہ کرنا ہے۔ ایک پاسے کسے دا باپ رو کے کوئی گل کہہ دے نا کہ اسی کہنے ہیں میں اپنے باپ دے آنسواں دی لج رکھاں گا، میرے باپ نے جو آکھیا میں کر کے بخاواں گا۔ باپ دے آنسواں دی لج بڑی رکھیے۔ اج سارے جنہیں تسی آ کر کے بیٹھے ہو میرے سمیت، اج اپنے من اندر ڈب کر کے دیکھنا ہے کہ اسی اپنے پیغمبر دے آنسواں دی کنی کو لج رکھی ہے۔ سادہ محبوب ساڈے واسطے رویا، تڑپیا، راتاں جاگ کے گزاریاں، مصلے تے کھلو کے گزاریاں، سسکیاں بن کے گزاریاں، اپنا امن، سکون، شانتی، قرار، اطمینان سارے دا سارا اپنی امت واسطے میرے پیغمبر نے جن نچھاور کر دیتا، جویں کسے تو پھلاں دیاں پتیاں نچھاور کر دیتیاں جادیاں نے۔ سوال ہے کہ اس پیغمبر دی اکھاں وچوں نکن والے آنسواں دی قدر و منزلت اسی کنی کو سمجھی گئے۔ آؤ ذرا توجہ کرنا، سانو تے احساس نہیں لیکن مالک الملک نو بڑا احساس اس بات دا۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو ایک دو جگہ تے دل جوئی فرمائی ہے، ایک دو جگہ تے دلاسا دیتا ہے، ایک دو جگہ تے لاڈ فرمایا ہے، ایک دو جگہ تے پیار فرمایا ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تسان دے پیرو مرشد جناب محمد واقع دا نام آوے درود محبت و پیار نل پڑھو ذرا جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سینے پاک تے نازل ہون والا قرآن بیان کر رہے آسمانہ دا مالک میرے پیغمبر نو مخاطب فرما کے کی کہہ رہے اللہ فرما دینے فَلَا عَلَّكَ بَاخِعُ نَفْسَكَ عَلَىٰ آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ دا قرآن کی بیان کر رہے میرے محبوب علیہ السلام دا تڑپنا ویخ کر کے میرے پیغمبر دا راتاں دا قیام دے کر کے میرے پیغمبر دنیا کھاں دے وچوں نکن والے آنسو تے لڑیاں دے کر کے کائنات دا رب بھی میرے محبوب نے جی کہہ رہی ہے اللہ فرما دینے فَلَا لَكَ بَاخِعُ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ محبوبہ تو تے اپنی امت دے لوگاں دے پیچھے اپنی جان روگ لگا کر کے بیٹھ جائیں گا نہ رونے میرا سنیا محبوبہ رات بھی تیری خنجواں دے اندر دن بھی تیرا آنسواں دے اندر گزر دائے اللہ اکبر اللہ سارا دن میرے پیغمبر داؤ مکے دیاں لوگانو اللہ دی توحید سنا دیا گزر جانداؤ اور ساری رات میرے پیغمبر دی اللہ دے سامنے روندیاں گزر جاندی اللہ اکبر اللہ جنہیں میرا پیغمبر اپنی امت دے لوگانو سمجھایا کرداؤ رات نو میرا پیغمبر اپنی امت دے لوگاں واسطے رب اگے ترلے کریا کرداؤ آسمانہ دے مالک دے سامنے آہوزاریاں کریا کرداؤ اللہ اکبر اللہ فرما دینے فَلَا لَكَ بَاخِعُ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا محبوبہ کیا تو اس وجہ کر کے اپنی جان نو کھپا دیویں گا یہ لوگ ایمان کیوں نہیں تیرے دل کر کے آمدے یہ لوگ کیوں نہیں تیری گل نو مندے صحیح حدیث ہے میرے پیغمبر دی میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرما دینے میرے امتیو تو ہادی مثال تے میری مثال اس طریقے دنارے جی میں آگ بلدی پئی ہووے آگ دا بہت بڑا چیخا جلدی پئی ہووے اللہ اکبر اور اس نارستان اندر آگ اندر جی میں پروانے تے چھوٹے چھوٹے جانور کسے جگہ تے آگ جلدی ہووے تو بچ گردے نہیں جا کر کے تے ایک بندہ نانو پکڑ کر کے باہر نکال دے میری آقا فرما دینے تو ہادی تے میری مثال اس طریقے دنالے جہنم دی آگ تیز بڑھدی پئیے جہنم دیاں لاٹاں جلان واسطے تیار نے تے میری امت دیو لوگو تسی پج پج کے آگ اندر جان دیو تو میں توانو کھچ کھچ کے آگ چو بار پیا کرنا وا میں کہنا امتیو آگ اندر نہیں جانا نہیں جانا فرمایا اے مثال میری تے توہاڈی اللہ اکبر اللہ میں قربان جاواں میرا پیغمبر میرا محبوب دل اندر امنگ کی رکھ دائے میرے پیغمبر دی تڑپ تے چاہت تے تمنا تے آرزو کی گے کہ میری امت دا ایک بندہ بھی جہنم دے اندر نہ جاوے ساری جنت دے اندر چلے جاواں اللہ اور اس غم نے میرے پیغمبر نو رات بھی جگائے تے دن بھی جگایا ہے اللہ کو اکبر ایک اور مقام اللہ دے قرآن داؤ اللہ فرما دینے یا ایوہ المزمل قم
الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا اللہ اکبر اللہ فرماتے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا وہ اپنے کمدے تے کملی اوڑھن والیا میرے سنیو محبوبا اپنی سونی چادر دیاں بکڑاں مارن والیا میرے سنیو محبوبا جی جی اللہ کی کہنا چاہ رہے ہو اللہ فرماتے ہیں نصفہ ابن کس منہ قلیلا فرمایا ساری راتاں سبحان دارین میرے محبوبا ساری رات روندا رہنا سونیا نصفہ ادھی رات رو لیا کر ساری رات نہ خنجو بہایا کر ابن کس منہ قلیلا یا ادھی تو بھی ادھی کر لیا کر اینا نہ رویا کر میرے سونیا محبوبا وہ بنگلے دیا باسیا بے شک تو میرے تے فتوہ لگا میں تے میں تاں بھی کہاں گاؤ بے شک تو مینو جذباتی کہے تے میں تاں بھی کہاں گاؤ بے شک تو مینو نادان کہے میں تاں بھی کہاں گاؤ میرے پیغمبر دیاں اکھاں دیاں سویخ کر کے کائنات دے رب نو ترس آ گیا لیکن اج کنجریاں ویکھن والے نو کدی ترس نہ آیا میرے پیغمبر دا راتاں دا رونا ویکھ کر کے آسماناں دے رب نو ترس آ گیا لیکن ساری رات کیبل دی لعنت اگے بیٹھن والے نو ترس نہ آیا وہ قدر تے کیتی یا رب نے میرے پیغمبر دیاں سواں دی تو قدر نہیں کیتی میرے پیغمبر دیاں سواں دی جے تینو میرے پیغمبر دیاں سواں دی قدر ہوندی تیری رسم خنات تے کجریاں نہ نچدیاں جے تینو میرے پیغمبر دیاں سواں دی قدر ہوندی تیریاں شادیاں تے بینڈ باجا نہ چلدا جے تینو میرے پیغمبر دیاں سواں دی قدر ہوندی تیرے گھر اندر کیبل دا کنیکشن نہ لگدا جے تینو میرے پیغمبر دیاں سواں دی قدر ہوندی تو میرے پیغمبر دی حدیث دا مذاق نہ اڑاندا سواں دی قدر تو نہیں کیتی میرے پیغمبر دیاں سواں دی قدر تے کائنات دے رب نے کیتی ہے او تو قدر کیتی ہے سواں دی ہاں میں نے پتہ ہے پچھلے جمعے تو لگ کے ہن تک بڑے فتوے لگ چکے نے میرے تے لیکن چاچا رب دے کعبہ دی قسم اٹھا کر کے کہنا نہ میں تیری دولت دا بھوکا نہ میں تیرے تانیاں تو ڈرنا ہاں حق بیان کرنا میری عادت ہے چاچا تاریخ اندر بات موجود ہے قیامت دیاں کنداں تک جنی دیر تک میری زندگی ہے کٹ جاواں گا لیکن سونیا حق بیان کرنوں میں بعد نہیں آواں گا ہاں یاد رکھ لگا فتوے کہ مینو جذباتی کہ مینو گلا کر دے کہ مینو پیراں تو اٹھ جاندا ہے کہ جو تیرا دل کردا ہے کہ لیکن مینو تیری کوئی پرواہ نہیں کیونکہ میں تیرے کو لے کے نہیں کھاندا میں اصلی داتا کو لے کر کے کھانا اللہ اکبر توجہ کرنا خضرات تیزی وقار میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ماؤ ویرا میرے میں درد دل نل گل پیا کرنا ماؤ اللہ دی قسم میرا دل نہیں کردا میں تینو پریشان کراؤ نہ میں تیرا گریبان جھنجھوڑنا چاہنا نہ میں تیری پگڑی اچھالنا چاہنا میں تینو اپنا درد دل سناندا پیاواں تیرا ملک پانیاں دے اندر ڈبکیاں پیا کھاوے تینو پھر بھی رب کولو ڈر نہ لگے تیرے ملک دے 7 لاکھ دے قریب گھر پانی دی نظر ہو جاون پھر بھی تینو رب کولو ڈر نہ لگے ہجے بھی میں نہ بولا تے دس میں کدو بولا ادھی رات دا وقت ہوندا اے اے رمضان
المبارک تے اندر اللہ دا دین سنا کر کے جدو گھر آئی دائے کلے بنگلے دی گل نہیں تیرے ملک دے خار شہر اندر وہ وقت جڑا رب نو مناوندا ہوندا ہے اس وقت تیرے چوکاں دے اندر گندیاں فلماں چلدیاں پیاں کھندیاں نے اس وقت تیرے جنابے تیرے ٹی ویاں تے سٹیج ڈرامے تے کتے تے کنجر بکواس کر دے پہ ہندے نے اللہ اکبر میں حجے نہ بولا تے دس پھر میں کدوں بولا اللہ اکبر تو چپ تے مینوں تا کرامیں اللہ اکبر جے میرے سینے دے اندر ڈر ہووے تیرا جا جا فقیر تے حق بیان کرن دا دیے تے کردا رہے گا میرے پیغمبر دیاں سواں دی قدر تو کی پائیے میرے پیغمبر دی رات گزرے تے روندیاں روندیاں تے رات گزرے تے کیبل دے کنیکشن اگے میرے پیغمبر دی رات گزرے تے خنجو بہاندیاں اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دن میرے پیغمبر فجر دی نماز پڑھ کے گھر اندر آئے نے میں اپنے پیغمبر دے پیراں ور نظر ماریے میرے آقا دے پیر سج گئے نے انج برم پہ گئے میرے پیغمبر دے پیراں تے میں اگے بڑی اور میں بڑے درد دل نال آکھیا میں آکھیا سونیا کیوں ساری ساری رات ہی روندے رہندے جے دیکھو نہ تواڈے پیراں تے زخم بن گئے محبوبہ سونیا نبیا ساری ساری رات خنجو کیوں بہاندے رہندے جے میرے پیغمبر نے فرمایا افلا اکون عبدا شکورا اللہ اکبر اللہ اللہ مکی پوچھنی ہے شاو میں رات نو اٹھ کر کے رونا تے دو ہی کم کرنا وا نہ کدی دولتاں مگیاں نے آسماناں دے مالک کولوں جے دولتاں مگیاں کھومن تے مہینہ مہینہ میرے چولہے دے اندر اگ کدی نہیں بلدی دولتاں کدی نہیں میرے پیغمبر نے مگیاں نہ ہی کدے بیٹے تے بیٹیاں دا سوال کیتا ہے بلکہ میرے آقا فرماتے نے ایک گل تے اے ہے میں اپنے مالک دا شکریہ ادا کردا رہنا جس مالک نے مینوں خاتم الانبیاء بنا کر کے بھیجئے تے دوسرے نمبر تے میں اپنے گناہگار امتیاں واسطے رب کولوں دعاواں منگدا رہنا وا میں دعاواں کردا رہنا اللہ میری امتیاں نو کچھ نہ آکھیں اللہ میری امتیاں نو جہنم دے اندر نہ سٹی اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرماندے نے ایک دن انج دا بھی آیا میں ادھی رات دا وقت میرے پیغمبر انج کر کے بستر راحت اٹھ پنے اور میری آقا نے قیام کرنا شروع کر دیتا ہے میں آکھیا چلو میں اپنے پیغمبر دے نال مل کر کے قیام کرنا وا میں ذرا اگے بڑھیا تے میں کی ویکھنا وا مینوں سسکیاں دی آواز پئی آندی گے مینوں ہچکیاں دی آواز پئی آندی گے میں اپنا کان نیڑے کیتا اللہ اکبر تے میں کی ویکھنا وا میرے پیغمبر انج پہ روندے نے جویں کوئی بچہ اپنی ماں دی جدائی دے اندر روندا ہے اللہ جد اکھاں چوں آنسو پہ نکلدے نے میرے پیغمبر دے اور فرماتے نے عزیزن کا عزیز المرجل من البکا میرے آقا دے سینے دے وچوں آوازاں انج پیاں دیاں نے انج آوازاں نکلدیاں نے جویں ہنڈیا تے پانی ابالے کھاندا ہوندا ہے اللہ اکبر اللہ تے میرے پیغمبر انیاں کو جاری کر دیاں کی منگ دے پین رب کولو میرے پیغمبر نے سجدے دے اندر سر رکھیا ہے آنسو نکل دے پین میرے پیغمبر دے اور زبان چ میرے آقا کہندے نے اللہم امتی اللہم امتی اللہم امتی اے کائنات دے ربا میری امت تے رحم فرما اللہ میری امت تے کرم فرما اللہ میری امت دے لوگاں نو جنت دا داخلہ عطا فرما سونیا بنگلے دے عباسیہ تیرے دا گرتوں آن والیا فقیر ہاتھ بن کے تیرے کول پوچھنا چاہندا ای پیغمبر رات نو روے تے تیرے واسطے میرے پیغمبر دے دن اکھاں چوں آنسو نکلن تے تیرے واسطے غزوہ بدر دا موقع
موقع جڑا رمضان المبارک دے اندر ہویا حضرت ابو بکر بیان کردے نے ادھی رات دا وقت ہے میرے پیغمبر اپنے حجرے پاک اندر کھنجو پہ بہاندے نے روئی جا رہے نے میں چلا گیا میں پیچھے کھلو کر کے اپنے پیغمبر دیا ہو بکا سندا رہیا میرے پیغمبر نے اپنے خطاں نو آسماناں ول چکیا تے دعا پہ کردے نے اللہ اللہ میں چند ساتھی میدان اندر لے کر کے آیا ہاں اللہ ان سحری دے وقت بھی کھجوراں دیاں گٹھیاں کھا کر کے روزہ رکھی آئے اللہ نہ تلواراں پوریاں تے نہ ڈالاں پوریاں نے اے کائنات یا ربا تیرے رستے دے اندر اج میں چند امتی لے کر کے کھڑا ہو گیا ہاں حضرت ابو بکر کہندے نے دعا کر دے جا رہے نے آہستہ آہستہ میرے پیغمبر دے ہاتھ آسمان نول بلند کھندے جا رہے نے میرے پیغمبر اتنے فرد غم اندر روئے کہ میرے آقا دی کدیاں تو کملی سر کر کے زمین تے جا پئیے اللہ اکبر اللہ آخر میرے پیغمبر دی آنسواں دی انتہا تو تک ہو گئی ہے میرے آقا فرمائے اللہ ایک کائنات دیا مالکا گل سن لے جے کل میرا بلال کٹ گیا جے کل میرا ابو بکر میدان بدر دے اندر کٹ گیا جے کل میرا عمر میدان بدر دے اندر کٹ گیا جے کل میرے 313 بدر اندر کٹ گئے تے قیامت تک تیرا نام لین والا دنیا تے کوئی نہیں ہوے گا حضرت ابو بکر میں دوڑیا دوڑ کے اپنے پیغمبر دے ہتھاں پکڑ لیا میں کہ محبوبہ تسی تے رب نال لڑنا شروع کر دیتا ہے تسی تے کائنات دے رب نال لڑنا تے شکوے کرنے شروع کر دیتے نے حضرت ابو بکر فرماندے نے محبوبہ بس کر جاؤ تہاڈی دعا سن کر کے تہاڈیاں اکھاں تو نکلن والیاں سو دیکھ کر کے مینوں یقین ہو گیا کہ کائنات دا رب سانو فتح ضرور عطا کر چھڈے گا آسمان دا رب سانو ضرور فتح عطا کرے گا اور پھر کائنات دے رب نے بدر دے میدان اندر میرے پیغمبر دے صحابیاں نو فتح بھی عطا کیتی ہے اے آنسو نے میرے پیغمبر دے جڑے نکلے تیری خاطر نکلے نے دسنا تو میرے پیغمبر دیاں سواں دی کنی کو قدر پائی گے اللہ اکبر اللہ اپنے باپ دیاں اکھاں چوں نکلن والیاں سواں دی لج بڑی رکھنا ہے اپنی ماں دیاں اکھاں چوں نکلن والیاں سواں دی لج بڑی رکھنا ہے اپنے بھائیاں تے بہناں دیاں اکھاں چوں نکلن والے آنسواں دی لج بڑی رکھنے یار میرے پیغمبر دیاں آنسواں دی لج کون رکھے گا میرے پیغمبر دیاں اکھاں چوں نکلن والے آنسواں دے درد نو کون سمجھے گا اللہ اکبر توجہ کرنا اللہ بخاری شریف اندر روایت آندی ہے میرے تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب تشریف فرمانے حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے میرے آقا فرماتے ہیں عبداللہ بن مسعود یار اج مینوں اللہ دا قرآن تے پڑھ کے سنا حضرت ابن مسعود عرض کردے نے محبوبہ نادل تو ہاڈے تے ہووے تے پڑھ کے میں سناواں کوئی گل نہیں جچدی پر میں نان مینوں قرآن تے پڑھ کے سنا فرماتے نے میں اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دتیاں نے میں اپنی مستی دی اندر اپنے مگن ہو کر کے قرآن دیاں تلاوتاں کردا جا رہا واں میرے میں پردیاں پردے سہت آ گیا واں فکیف اذا جئنا من کل امت شہید وجئنا بک علی ہؤلاء شہیدا اللہ اکبر اللہ اللہ فرماتے نے سونیا کیسا وقت ہوئے گا جدو ہر امت ہر نبی نو گواہ لے آندا جائے گا اور تہاڈی امت میں تانوں گواہ لے کر کے آواں گا میرے پیغمبر دیاں ہچکیاں بج گئیاں میرے آقا فرماتے نے ابن مسعود یار بس کر جا میرے کول برداشت نہیں ہوندا پیا وہ کیسا وقت آئے گا جدو میرے امتی کھلوتے
ہون گے تے رب مینوں بطور گواہ اپنی امت تے لے کر کے آئے گا۔ اللہ میں اپنے گناہگاراں نوں کنا کھانل دیکھاں گا جدوں میدان محشر دے اندر کئی میرے امتی تے گناہگاراں نوں رب عذاب کرے گا تے میں کڑیاں کھانل دیکھاں گا۔ اللہ میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو گردے جا رہے نے، میری آقا روندے جا رہے نے، اور نال میرے پیغمبر فرما دے نے اللہ میری امت دیاں لوکاں تے رحم فرما دے وی۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں، اینے آنسو میرے پیغمبر دے، اینے گلاں میرے پیغمبر دیاں تے درد میرے پیغمبر دا۔ اللہ کو اکبر، میرا نبی جدو بھی روئے اپنی امت دی خاطر رویا ہے، میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو جدو بھی نکلے نے اپنے گناہگار امتیاں دی خاطر آنسو نکلے نے۔ اللہ اکبر، توجہ کرنا خطرات تیزی وقار ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ احد دا میدان لگ گیا ہے، احد دا میدان ہے، میرے محبوب علیہ السلام دے صحابہ ہنج کر کے میدان اندر آ گئے نے۔ میرے آقا نے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ نو بلایا، میرے محبوب فرماتے نے قتادہ اے پھاڑ میری کمان پکڑ لے، اے دے چو تیر تو چلاویں گا، آج میری کمان مکے دیاں کافراں تے مشرکاں واسطے تو استعمال کریں گا تے میرا پیرا بھی آج تو دیویں گا۔ اللہ اکبر، میرے باڈی گارڈ بھی آج تو بنے گا۔ میرے پیغمبر پیچھے حضرت قتادہ میرے محبوب دے اگے کھلو کر کے مکے دے کافراں دا دفاع کر دینے، فرماتے نے میں انہیں کو تیر چلائے نے، انہیں کو تیر چلائے کیوں کمان ایک پاسوں ٹوٹ گئی، تیر ہن چل نہیں سکدا۔ اللہ اگے جسی جڑا بھی کو دشمن سامنے آندا میں تیر مار کے پرا سٹ دیندا، لیکن ہن تیر تے کمان چو چل نہیں سکدا۔ جڑا دشمن آندا ہے او تیر مارنا چاہندے میرے پیغمبر نو۔ اللہ حضرت قتادہ ادھر تیر آندا تے اپنا ہاتھ اگے کر دیندے نے، ادھر تیر آندا تے اپنا اے ہاتھ اگے کر دیندے نے، کوئی سینے تے لگدا تے تاں سینے تے پے کھاندے نے، کوئی چہرے تے لگدا تے چہرے تے پے کھاندے نے۔ ایک ظالم نے تیر چلایا وہ کر کے سیدھا حضرت قتادہ دی اکھ اندر لگیا، اکھ اندر لگیا۔ اللہ اکھ دا ڈیلا نکل کے باہر کر کے اللہ لٹکنا شروع ہو گیا۔ اللہ اکبر، اللہ انہی دیر میرے پیغمبر دے صحابہ آگے بڑھے اور انہاں بڑھ کر کے دشمن دا مقابلہ کیتا۔ حضرت قتادہ کہندے نے میں کر کے مڑیا، واسیا بھی کہندے نے یار ڈیلا کڈ کے باہر سٹ دیو نا۔ میں آکھیا نا نا، میں اپنے پیغمبر دے کول جا کر کے مشورہ لواں گا کی کرنا چاہیدا ہے۔ میں اپنے محبوب دے کول گیا، میرے پیغمبر نے میں زخمات دے اندر چور ویکھیا، ہتھاں چوں خون پیا نکلدا ہے، سینے چوں خون پیا نکلدا ہے، اکھ دا ڈیلا باہر لٹکدا پیا ہے۔ میرے پیغمبر نے دوروں ویکھ کر کے محبت دا کلاوا بچھا لیا۔ میرے آقا فرماتے نے آؤ میرے قتادہ میں تینوں اپنے گلے دے نال لگاواں، میں اپنے محبوب دے سینے دے نال جا کر کے ٹکرا گیا واں۔ عرضاں کیتیاں محبوبہ اے دیکھو نا ظالما میری اکھ دا تے ڈیلا ہی باہر کڈ چھڈیا ہے۔ میرے آقا نے اپنے پاک ہتھاں دے نال ہنج کر کے میرا ڈیلا پکڑیا اور اکھ دے وچ رکھ دتا اور رکھ کے فرماتے نے اللہم اکسیخا جمالا، اللہم اکسیخا جمالا، اللہم اکسیخا جمالا۔ ایک کائنات دیا ربا میرے قتادہ نے میری خاطر اپنی اکھ دا ڈیلا کڈوا لیا ہے۔ اج محمد دی اکھاں چوں آنسو قتادہ دی وجہ تو نکل دے پے نے۔ اللہ میرے قتادہ دی اکھ نو صحیح بھی کر دے تے خوبصورت بھی کر دے۔ فرماتے نے اکھ اندر ڈیلا لگن دی دیر کہ کائنات دے رب نے ساریاں پیڑاں ہی ختم کر چھڈیاں نے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دیاں میں قربان جاواں اس قتادہ دے امام تو جنہیں میرے پیغمبر دیاں آنسواں دی قدر کیتی ہے، بھوکا دی قدر کیتی، آنسواں دے قطرے دے بدلے
حضرت قتادہ نے اپنی اکھ دا ڈیلا کڈا دیتا ہے. اج تیری اکھ چو غیرت نکل گئی, اج تیری اکھ چو حیا نکل گیا, تو اتنا بے غیرت ہو گیا کہ اج تینوں دین دیاں گلاں سننیاں بھی چنگیاں نہیں لگدیاں. تو کہنا ہے کنجریاں نہ آکھیا کرو, انہاں نوں گالاں نہ وچاریاں, اے مومناں نے نہ ساریاں, اے ساریاں نیک پاک نے, انہاں نوں کچھ نہ آکھیا کرو. اللہ ہاں ہاں او جے تیرے اندر غیرت ہوندی تے تو کدی یہ جملہ زبان چوں نہ بولتا. تو میرے پیغمبر دے آنسواں دی لاج رکھدا, قدر کرتا میرے پیغمبر دے آنسواں دی جویں حضرت قتادہ نے قدر کر کے دکھائی ہے. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. توجہ کرنا حضرات, تیزی وقار غور کر دے جانا درا. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر, اللہ توجہ کرنا حضرات, تیزی وقار غور کر دے جانا درا. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں دے وچوں نکلن والے آنسو, میرے پیغمبر دی پوری زندگی آنسواں نال بھری ہوئی ہے. میری آقا دی ساری زندگی غماں دے اندر بھری ہوئی ہے. اج تینوں ایک غم آ جاوے تے تو اللہ دے شکوے کرن ٹر پینے. میری آقا فرماتے نے, لوگو میرے امتیو, تہاڈے تے جدوں کوئی غم آ جاوے اودوں اپنے نبی محمد دے غم یاد کریا جے تانوں اپنے غم ساری بھول جان گے. ایڈے ایڈے غم میرے پیغمبر دی زندگی دے اندر, اتنیاں اتنیاں آفتاں تے مشکلاں میرے محبوب دی زندگی دے اندر آئیاں نے. اللہ اکبر, توجہ کرنا حضرات, تیزی وقار غور کر دے جانا درا. سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ, میرے پیغمبر دے چچا زاد بھائی, اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دے حقیقی بھائی. اللہ اکبر, اللہ میرے پیغمبر نے لشکر کے اندر بھیج دیتا, فرمایا جاؤ نہ جا کر کے اللہ دے دین دی سر بلندی واسطے تلوار چلاؤ نہ, دشمناں دیاں گردناں اڑاؤ تے لاشیں تڑپاؤ. اللہ اکبر, اللہ پہلے میرے پیغمبر نے امیر بنایا حضرت زید نو, فرمایا جے زید شہید ہو جاوے تے زید تو بعد تہاڈا امیر جعفر ہوئے گا. اللہ اکبر, لڑائی شروع ہو گئی ہے. حضرت زید لڑائی دند لڑدیاں شہید ہو گئے. حضرت زید تو بعد چنڈا سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ اندر آیا. ہنج دشمناں دیاں صفاں کٹ دے جا رہے نے, لڑائی کر دے جا رہے نے. اللہ اکبر, اللہ ایک ظالم اگے بڑھیا نے تلوار تنج کر کے ماری ہاتھ تے, حضرت جعفر دا ایک ہاتھ کٹ گیا. اللہ دوسری تلوار ماری, دوسرا ہاتھ کٹ گیا. حضرت جعفر نے چنڈا کر کے اپنے سینے دے نال لگایا. اللہ اکبر, پھر بھی اپنی کوشش کے مطابق اسلام دے جھنڈے نو بلند رکھیا, تو اونچا رکھیا. اللہ پس نہ ہون دتا. آخر چلدیاں چلدیاں حضرت جعفر دنیا چھڈ کر کے چلے گئے, اپنے مالک دے کول پہنچ گئے نے. میرے محبوب مدینہ تو باہر کھڑے نے, انتظار اندر کدو پتہ لگے اس جنگ دے اندر کی بنیا تے کی ہویا. قاصد چلدا چلدا آیا, کردہ کردہ محبوبہ تہاڈا زید بھی کٹ گیا ہے تے تہاڈا جعفر بھی کٹ گیا ہے. اللہ اکبر, میرے محبوب انجی نکلے تے حضرت جعفر دے گھر اندر. جان دیو حضرت جعفر کیڑا صحابی گئے, اللہ جندے گھر اندر چھوٹیاں چھوٹیاں بیٹیاں نے حضرت جعفر دیاں. اللہ اکبر, اللہ میں پوچھنا چاہنا وا, اج تو اپنی اولاد دی خاطر میرے پیغمبر دی سنت دی خلاف ورزی کرنا ہے. اج تو اپنی بیٹی دے نخرے دے پیچھے لگ کے میری آقا دیاں حدیثاں نو جناب پچھے پست ڈالنا ہے. اج تو اپنی بیوی دی فرمائش دے پیچھے لگ کے میرے پیغمبر دیاں حدیثاں دی خلاف ورزی کرنا ہے. کیا تیریاں بیٹیاں تے تیری اولاد ہے اللہ اکبر حضرت جعفر دیاں بیٹیاں نالوں کے زیادہ قیمتی نے. میرے محبوب گھر اندر چلے گئے, میری آقا فرماتے ہیں جی کرو میرے کول جعفر دیاں بیٹیاں لے کر کے آؤ نا. میرے محبوب
محبوب دے کول بیٹیاں لے آندیاں گئیاں حدیث پاک آندی ہے بخاری دے اندر میری آقا انہاں دا سر پہ چومدے نے میری آقا انہاں پیار پہ کردے نے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر والے پوچھدے نے محبوبہ کی گل ہو گئی ہے اج تسی بچیاں نال پیار کس واسطے کردے پے جے میری آقا فرماتے نے گل سنو جنہاں دے باپ ٹر جان پیار دیاں بھکھیاں ہویا کردیاں نے اج جعفر دنیا چھڈ کر کے چلا گیا ہے میں تاں انہاں نال پیار پیا کرنا وا اللہ حضرت جعفر دے گھر اندر کر کے آہو بکا دا سلسلہ رون لگ پیاں رون والیاں میری آقا فرماتے نے چپ کر جاؤ رون اپنی اکھاں چوں آنسو نہ بکھاؤ حضرت جعفر دا سجا بازو بھی کٹیا گیا ہے حضرت جعفر دا کھبا بازو بھی کٹیا گیا ہے کائنات دے رب نے دو بازو کٹان دے بدلے حضرت جعفر نو جنت دے اندر دو پار عطا کر دیتے نے اللہ اکبر جعفر اپنے پرام نال جنت دے باغات دیاں سیراں پیا کردا ہے اللہ نال میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو پہ ڈلدے نے ایو جعفر جنے قدر کیتی میرے پیغمبر دے کھنجواں دی جنے میرے آقا دیاں اکھاں چوں نکن والیاں آنسواں دے قطرات دے درد نو سمجھیا ہے اللہ اکبر من چوٹھن والی مراد نو سمجھیا ہے جانا کٹائیاں نے جتھے میرے پیغمبر دے آنسو دا قطرہ گریا تے جعفر نے اپنے خون دے کئی قطرات پیش کر دیتے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں اس واسطے میری ملت دیا جوانا میں تینو خط بند کر دے کرانگا آجا میرے پیغمبر دیا آسمان دی قدر کیویں ہوئے گی یورپ دے کتیاں دے قانون چھڑ دے میرے پیغمبر دی حدیث دے مطابق اپنی زندگی بنا انہاں کیبلاں تے گندیاں فلماں تو اپنی جان چھڑا اپنی جوانی دے پھول نو جگہ جگہ پتیاں رولن تو بعد آ جاؤ ایک رب دے در تے آ جا تے نیکیاں دا موسم رب نے تیرے واسطے لے کر کے آندا ہے اللہ اکبر اللہ لیکن تینوں سے نو ترس نہیں آندا آسمان دے رب نو تے میرے پیغمبر دے سغم دی وجہ کر کے اتنا ترس آندا ہے اللہ فرماتے نے فلا اللہ کا باخی نفسا کا حلا آثارہم لم یؤمنوا بہذا الحدیث اسفا اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ جنگ بدر دا موقع بدر جندر کائنات دے رب نے میرے پیغمبر نو فتح عطا کر دیتی ہے گگا اللہ اکبر فتح کو جان تو بعد اسیران بدر دے قیدی میرے پیغمبر دے کول آندے گھنے انہاں قیدیاں دے اندر اللہ اکبر ابو العاص بھی موجود ہے جان دیو ابو العاص کونے میرے پیغمبر دی سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر والا ابو العاص مکے دے اندر میرے پیغمبر دی بیٹی رہندی ہے ابو العاص میرے پیغمبر دے سامنے لے آندا گیا حدیث پاک اندر آندا ہے ابو العاص نے کہار لیا کر کے میرے پیغمبر دی تلی تے رکھیا حدا کر دے محبوبہ اے ہار ویکھو نا میرے پیغمبر دیاں نظراں ہار تے پئیاں تے میرے محبوب دیاں اکھاں چوں آنسو نکل آئے میرے آقا رون لگ پے میرے محبوب فرماتے نو صحابیو جان دے جے ہار کندا ہے سونی آسی تے نہیں جان دے میرے آقا فرماتے نے اے ہار میری بیوی خدیجہ دا ہار ہے خدیجہ نے اے ہار سیدہ زینب میری بیٹی نو دتا سی اج زینب نے ہار کلیا اس واسطے بابا ہار رکھ کے میرے سر دے تاج نو آزاد کر دیو نا میرے پیغمبر ہار نو ویکھی جا رہے نے تے اکھاں چوں خنجر بہائی جا رہے نے ویسے بھی دنیا دا قانون تے رواج ہے جدو اولاداں دور وستیاں گھومن تے پھر انہاں دیاں چیزاں نال بھی بندہ پیار کریا کردا ہے انہاں دے گھر اندر پئی ہوئی اشیاء نال بھی بندہ پیار کریا کردا ہے ہن تے نواں دور آ گیا کمپیوٹرائز موبائل دا ہن تے بندہ جتھے بھی ہووے فون
مفہوم دے ذریعے گل ہو جاندی ہے پرانے وقت اندر بیٹا جاندا تے جا کر کے بارو خط لکھدا خط گھر اندر آندا ماں خط نو پڑھنا نہیں جاندی لیکن ماں خط نو بار بار چومدی ہے میں پوچھنا اما خط نو چومدی کس واسطے پئیے اگو کہندی ہے میں چومدی اس واسطے پئیے اس خط نو میرے پتر دے ہاتھ لگے ہون گے اللہ جدوں اولاداں دور وسدیاں کھومن پھر اولاداں دیاں چیزاں نال بھی بندہ انجی پیار کریا کردا ہے میرے پیغمبر ہار نو ویکھی جا رہے نے تے اکھاں چوں ہنجو بہائی جا رہے نے اور میرے پیغمبر نے اپنے صحابہ نو جمع کر لیا فرمایا صحابیو گل سنو نا اج میرا دل انج کردا ہے کہ میں ہار بھی دے دیواں تے اپنی بیٹی دے خامد نو بھی واپس کھلا دیواں میری بیٹی دے کول اتنا زار مال بھی تے کوئی نہیں اللہ اکبر صحابہ دا کر دینے محبوبہ جنہیں تہاڈا دل کردا کر لو نہ سونیا اسی کون تواڈے حکم دے اگے بولن والے میرے پیغمبر نے ابو لاس نو اپنے کول بلایا ان دی تلی تے میرے پیغمبر نے ہار رکھ دیتا فرمایا جا ابو لاس واپس چلا جا مکے دے اندر لیکن میرے نال وعدہ کر کے جا کے تو جا کر کے میری بیٹی نو میرے کول کھل دیویں گا ادا کردا جی محبوبہ میں ضرور کھل دیواں گا میری آقا فرماتے ہیں دیکھی یار کتے بھول نہ جاویں مینوں اپنی بیٹی زینب نو ملن نو میرا بڑا دل کردا ہے بھول نہ جاویں اس گل نو میری بیٹی زینب نو کل دیویں محبوبہ میں بالکل کھل دیواں گا وعدہ کیتا حضرت ابو العاص چلے گئے اللہ اکبر ایک خجے مسلمان نہیں سن ہوئے بعد اندر مسلمان ہوئے نے میرے محبوب علیہ السلام دی بیٹی دے کول پہنچے اور جا کے آکھیا زینب تیرا بابا تینوں بڑا ہی یاد کردا پیا ہے تیرا بابا تینوں مڑن دا بڑا شوق رکھدا ہے اللہ اکبر اللہ تیار کیتا لے کر کے نکلے مکے دیاں سرحداں تے نہیں سن پہنچے کہ مکے دیاں کافراں نو پتہ لگ گیا مکے دے چودھری تے کافر کٹے ہو گئے نے کہندے نے ساڈے ویکھدیاں جے محمد دی بیٹی ساڈے ہتھاں وچوں نکل جاوے تے پھر انتقام کون لبے گا بدر اندر تے ساڈے بڑے بڑے چودھری محمد نے مار چھڈے نے صلی اللہ علیہ وسلم او دنیا تے دشمن تے بڑے کھویا کر دینے پر میرے پیغمبر دے دشمن بھی بڑے پیڑے دشمن نے مکے دے کافرہ میرے پیغمبر دیاں بیٹیاں دا بھی حیا تک نہیں کیتا حبار بن اسود نامی بندہ انج کر کے زور نیزہ لگایا ہے سیدہ زینب اس اونٹ تو نیچے گر گئیاں زخم بھی آیا اللہ اکبر آپ بھی امید نال سی تے اللہ گود ہری کرن والا سی لیکن جو ہی نیچے گریاں جی گدیاں نالی امیداں ختم ہو گئیاں اللہ اکبر اللہ سیدہ زینب زخمی ہو گئیاں زخمی خالت دے اندر اللہ اکبر اللہ حضرت ابو العاص نے مشورہ دین والے اب دتیا واپس لے جاؤ گھر دے اندر شام نو جدو کوئی مکے دا چودھری نہ دیکھدا ہووے او دو زینب نو مدینے دے رستے تے پا دیا جے اللہ اکبر ایک دو دن گزرن تو بعد ابو العاص نے دوبارہ رات دے وقت سیدہ زینب نو بھیجیا ادھر میرے پیغمبر مدینہ منورہ اندر اپنی بیٹی دا پہلے انتظار پہ فرما دینے اللہ اکبر اللہ میرے پیغمبر تک خبریں پہنچیاں محبوبہ تواڈی بیٹی زینب آ گئی ہے میرے محبوب اٹھے نے حدیث پاک اندر آندا کئی روایات اندر میرے پیغمبر دی عادت مبارکہ میری آقا جدو بھی اپنی بیٹیاں ملیا کر دیتے میرے محبوب اپنی بیٹیاں دا متھا چومیا کر دے تاکہ میرے امتیاں نو پتہ لگ جاوے کہ بیٹیاں باعث عزت ہویا کر دیاں نے باعث ذلت نہیں ہویا کر دیاں میرے پیغمبر اٹھے نے راوی کندہ میں کی ویکھنا وا میرے پیغمبر دی چادر تے کملی بھی زمین نال سرک دی ہوئی جا رہی ہے ہنج میرے پیغمبر پہنچے اور دوروں میرے پیغمبر
پیغمبر نے اپنی بیٹی دا کٹیا پھٹیا تے زخمی جسم ویکھیا میرے پیغمبر دوڑ کر کے اگے گئے رنج کر کے سیدہ زینب نو اپنے سینے دے نال لگایا میرے آقا فرماتے نے بول میرا بچڑا دس نہ میرا بیٹا زینب تیرے تے اتنا بڑا ظلم کنے کیتا ہے سیدہ زینب دیاں ہچکیاں بج گئیاں نے کائنات والیو تیاں بھی اپنے درد سنا دیاں نے تے یا ماں نو سنا دیاں نے تے یا اپنے باپ نو سنا دیاں نے تیاں نو بھی خور درد سنان والا کوئی نہیں ہوندا سیدہ زینب رو کر کردا کردیاں نے بابا بابا خبار بن اسود بن ہزا ماری آئے محبوبہ میں اونٹ تو گر گئیاں بابا اے حالتاں میریاں بن گئیاں نے میرے پیغمبر دیاں کھاند وچوں آنسواں دیاں لڑیاں نکل آئیاں نے روئی جا رہے ہیں میرے پیغمبر اور میرے آقا فرماتے نے گل سنو میرے صحابہ حبار بن اسود کعبے دے غلاف نال چمٹیا مل جائے تو اتار کے قتل کر چھڈو اتنا بڑا بھی کو ظلم کردا ہے بدلہ لینا سی تے میرے کول لیندا میری بیٹی نے کی بگاڑیا سی انہاں دا معصوم جان تے ظلم کیوں کیتا گیا ہے اللہ اکبر اللہ نالے میرے پیغمبر اے زبان چوں کہندے نے نالے میری آقا فرماتے نے اللہ اکبر اے میری بیٹی میریاں ساریاں بیٹیاں چوں افضل ہے کیونکہ اینو میری وجہ کر کے بڑا دکھ دتا گیا ہے اس بیٹی نال میں بڑا ہی پیار کرنا وا کیونکہ میری اس دھی نو میری وجہ کر کے بڑا بڑا دکھ دتا گیا ہے حالات دی دولت تو بھی میری بیٹی نو معروم کر دتا گیا ہے وقت گزردا گیا خطرات تیزی وقارے سونیا گل سننا درا اللہ اکبر اللہ آج ویلا انج دا بھی آ گیا فتح مکہ دا موقع میرے پیغمبر دے سامنے خبار بن اسود آ گیا میرے آقا فرماتے نے تو خبار بن اسود جی محبوبہ میں تو یوں ظالم جن میری بیٹی دے پیٹ اندر نے جا ماریا جی جی محبوبہ میں نے جا ماریا ہے میرے پیغمبر دیاں قد وچ کھنجو انج برسے جنہیں سامڑ دیاں بدنیاں برسیا کر دیاں نے رویا رویا میرا پیغمبر رویا صحابہ کرام کہندے نے جاؤ ظالمان چلا جا تو ساڈے محبوب نو اتنا پریشان کر دیتا ہے میرے پیغمبر دی مجلس چوٹ کر کے جاندا پیا ہے میری آقا نے رو دیاں اکھاں چگ کر کے آوازاں ماریاں نے فرمایا خبار بن اسود کتھے جاندا پیا ہے محبوبہ میں واپس جاندا پیا فرمایا نانا آ جا میرے کول آ جا آج جے میرے سامنے بیٹھ کر کے بھی تو دل ٹوٹیا لے کر کے چلا جاویں تے مینوں رحمت للعالمین کون آکھے گا نہ جا خبار آ جا خبار میرے پیغمبر دے سامنے آ گیا میرے آقا فرماتے نے خبار مینوں ادھر میرے بل ویکھیا جے آقا فرماتے نے مینوں اس ذات دی قسم جن دے قبضے قدرت دے اندر میں محمد دی جان ہے اج بھی میری بیٹی دا کٹیا پھٹیا جسم جی میری اکھاں دے سامنے وے اج بھی مینوں وقت نہیں بھولدا جد میری بیٹی نے اپنا دکھ رو رو کر کے مینوں سنایا سی میری بیٹی دے جسم وچوں خون نکلدا پیا سی حبار یار تو بڑا میرا دل دکھایا ہے حبار ہاتھ بن کے عرضاں کردا محبوبہ مینوں اللہ واسطے معاف کر چھڈو نا میری آقا فرماتے نے خبار کس بات نے آئے تیرے آن دا مقصد کی گئے ہردہ کہتا محبوبہ میں کلمہ بن واسطے آیا ماں میری آقا فرماتے نے صحابیوں گواہ ہو جاؤ ایک کائنات دیا ربا گمائیاں نوٹ کر لے آج خبار کلمہ بن واسطے آئے تے محمد نے خبار نو کلمے دی وجہ کر کے اپنی بیٹی دا دیتا زخم بھی معاف کر چھڑیا بے اللہ اکبر غم بھی میرے پیغمبر دا تیرے واسطے اکھاں چوں نکن والے قطرات بھی تیرے واسطے بنگلے دے عباسیہ تیرے دا گرتوان والیا فقیر دا جملہ یاد رکھی پتہ نہیں زندگی چ ملاقات ہوے کہ نہ ہوے اللہ نہ کرے اج کو تیری بیٹی نو قتل کر دے بے کل لو قاتل تیریاں اکھاں دے سامنے آوے اللہ دی قسم اپنی اکھاں نال تیاں دا قاتل ویکھنا اوکھا ہی بڑا ہویا کردا ہے اتنا جگرا بندے دے اندر نہیں کہ اپنی بیٹی دا قاتل اپنی آنکھاں دے سامنے دیکھے لیکن یار تو میرے پیغمبر دے غم تے محبت تو قربان کیوں نہیں جاندا میں قربان جاواں میرا پیغمبر اپنی
اپنی بیٹی نو مارن والے نو سامنے ویکھدا بھی پیا ہے تے دعاواں بھی کردا اللہ کوئی گل نہیں پھر بھی تینو جنت دا داخلہ عطا فرما چھڈے اللہ اکبر اللہ میرے پیغمبر دی زندگی دا ہر غم اس رستے دے اندر جو بھی لگیا اس دین دی خاطر لگیا جڑا دین اج گلیاں کوچیاں دے اندر یتیم ہو کر کے رہ گیا جس دین دی گل کرن والے نو بھی اج برا کیا جاندا ہے جس دین دے بارے اپنے جذبات کھولن والے نو بھی برا کیا جاندا ہے حضرات ذی وقار نانا اتنا ستم نہ کرو اتنی زیادتی نہ کرو اج ساڈیاں زیادتیاں دی وجہ تو ساڈا ادھے تو زیادہ پاکستان ڈوب گیا جڑا باقی یہ پتہ نہیں ہوندا کی بننا ہے ہجے بھی اللہ تے ڈرتے نہیں ہونا ہجے بھی اپنے گناہاں دیاں معافیاں نہیں منگنیاں ہجے بھی گناہاں دا تبصرہ تواڈے کول سنیا نہیں جانا تے یارو کدوں تک کہ کم چلدا رہے گا اللہ دی قسم میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا روزے نال باوضو منبر تے کھلوتا میں کدی اپنی گفتگو اندر ایسا جملہ کدی بولن دی کوشش نہیں کی تھی کہ جن دی وجہ کر کے میری خطابت بلند ہوئے لوگ کہن بڑا بول دے نا مینو کوئی ضرورت نہیں شہرت دی مینو کوئی ضرورت نہیں تیری داد دی مینو ایک داد چاہیے تے اپنے خالق و مالک دی چاہیے میں تا کر کے بولنا کل اللہ دی عدالت ہوئے میرا پیغمبر خود کوثر تے ہوئے تے میں جا کر کے کہا محبوبہ مینو پانی پلا میں لوکاں کو تانے سن کر کے آیا میں لوکاں کو گلاں سنیاں نے تیرے دین دی خاطر لوکاں میرا نسب بدنام کیتے تیرے دین دی خاطر لوکاں میرے کھرتیا ٹٹولے نے تیرے دین دی خاطر لوکاں میرے سینے تے نشتر مارے نے تیرے دین دی خاطر میرا محبوب آ کے ہاں واقعی تو میرے دین دی خاطر محنت کیتیاں نے مینوں پیغمبر دے خط حوض کوثر دا پانی لب جاوے میں تیرے کولوں کچھ نہیں لینا اس واسطے آ جا میرا بھی مشن اے ہے تو بھی میرے مشن دے نال قدم جوڑ کر کے چل میری زندگی ساری تک میرے پیچھے جمعہ پڑھدا رہے جے سونیا اللہ دے دین واسطے میں تے تو رل کے کچھ نہ کیتا تے دس کیا فائدہ اودو ہوئے گا میں بیان بھی کراں گا میں تہاڈے نال بھی چلاں گا اللہ دے دین واسطے محنت کیتی جائے گی کوشش کیتی جائے گی کلا کما کیتا جائے گا برائی دا علل اعلان چوک ہوئے مسجد ہوئے گلی ہوئے کوئی بھی جگہ ہوئے انشاءاللہ میری زبان کٹ سکتی ہے لیکن میں اپنی زبان تو حق کہن تو کدی باز نہیں آواں گا دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے